جدو روز قیامت ہویا نا مولانا روم نے فرمایا پیر کامل صورت زلیلا یعنی دیدے پیر دیدے کبریا اونا ہی فرمایا ککھ نہیں نہ کر سکدا ککھ نہیں کر سکدا ککھ نہیں کر سکدا تے کی کر کسے پاک پاک دے پناہ وچ آ کے لمما ہی پے رہا میں نہیں جے پیادا مولانا روم پہ فرماتے ہیں رہو بخوش اندر پناہ مقبلے تاکہ آزادت تم مصاحب دے اکھ نہیں اکھا سکتا کسے پاک باز دی درگاہ وچ آ کے لمائی پیرو دی پتا دے تسی بھی آئے ہو تے میں بھی آیا تسی ہر سال آؤ تے میں 26 سال بعد میری ڈیوٹی کری واہ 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 صاحب نے مینوں بلا لیا کسی نے جوڑیا دا سکتا واہ واہ تے میں جیڑی عرض کری دی ہے نا میں وہ کرن دیا انشاءاللہ امید ہے تہانوں پسند آوے گی جے تسی اس مقام تے آئے ہو تے واہ فرما دے نے ہاں چھوٹا نہ گلا مجھ سے چھوٹا صدقے جا تم ہی کرم جیڑا ہے او کٹ نہیں کیتا چھوٹا نہ منا مجھ سے چھوڑا نہ کرم تم نے Yeah.
Oh,
Oh,
سبحان الله.